اسلامک اسکالرز کے بیانات سننے کے لیے ہمارے آفیشیل چینل الرحمان ڈیجیٹل کو سبسکرائب کیجیے۔ ارسل اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بیش بند کر اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا اينما كنا اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا إما شاكرا وإما كفورا إيمان ودامن لئي إك نات سنا ديوا ایمان ودامن لئی
ایک نعت سنا دیوا ایمان ودامن لئی ایک نعت سنا دیوا ساڈا پیر محمد گئے گل مک دی مکا دیوا سبحان اللہ ایمان ودامن لئی ایمان ودامن لئی ایک نعت سنا دیوا ساڈا پیر محمد صلی اللہ علیہ وسلم سونے دا نام ہے درود پاک دی چھال ہے ساڈا پیر محمد گئے گل مک دی مکا دیوا ایمان ودامن لئی ایک جان میرے کولے سالا جانا لکھ ہوور ایک جان میرے کولے سالا جانا لکھ ہوور آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ایمان ودامن لئی ایک نعت سنا دیواں مل کے پڑھو نا ساڈا پیر محمد صلی اللہ اے جملہ تسی میرے نال مل کے پڑھنا جنہ جنہ نبی پاک نو پیر منے ساڈا پیر محمد گئے گل مک دی مکا دیواں ایمان ودامن لئی بدتاں ول جاویں نا چھڈ پلہ میرے آقا دا بدتاں ول جاویں نا چھڈ پلہ میرے آقا دا بدتاں ول جاویں نا چھڈ پلہ میرے پیر دا رلدا رل جاویں گا تینوں نیک سلا دیواں رلدا رل جاویں گا تینوں نیک سلا دیواں ساڈا پیر محمد گئے گل مک دی مکا دیواں ایمان ودامن لئی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے اج دی عظیم و شان دفاع صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین کانفرنس دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس خوبصورت بزم دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. برادر محترم پیکر اخلاص حافظ محمد یحییٰ بھومن شاہ حفیظہ اللہ انہاں دے رفقاء محترم حافظ حسن شاہ حفیظہ اللہ مسجد نمازی جماعتی احباب
اہل علاقہ اہل گاؤں علاقہ بھر دے معزز محترم علماء کرام اللہ تعالی سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اسٹیج دی زینت محترم جناب مولانا شاہد محمود باجوہ صاحب حفیظہ اللہ اور تواڈے علاقے دی معروف شخصیت مولانا محمد یوسف مجاہد صاحب حفیظہ اللہ مولانا مختار شاکر صاحب دیگر علماء تشریف فرما نے اللہ تعالی سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مبلغ اسلام خطیب اسلام شاعر اسلام حضرت مولانا محمد ثاقب ربانی صاحب حفیظہ اللہ تانو تڑپا رہے سن حمد و ناز سنا رہے سن صحابہ دی عظمت بھی سنا رہے سن اللہ انہاں دا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے بعد انشاءاللہ للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفیظہ اللہ تعالی انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا دعا کرو اللہ ساڈا اڈ دا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین آواز ٹھیک ہے نہیں کٹن ہے آواز دے اندر ختم کرو کٹن ختم کرو ماشاءاللہ اج حافظ یحییٰ صاحب دا پروگرام واقعی بڑا لمبا سی انہاں مینوں موضوع ایسا دیتا جڑا ساری رات نہ مکے مینوں کہہ رہا سی جی عقیدہ بیان کرنا ہے کہ ساڈا اللہ تعالیٰ دی ذات دے بارے کی عقیدہ ہے نبی پاک دی ذات دے بارے کی عقیدہ ہے صحابہ و اہل بیت دے بارے ساڈا کی عقیدہ ہے یہ ایسا موضوع ہے بندہ ساری رات ہی بیان کرے تے نہیں مکن والا لیکن انشاءاللہ میں کوشش کروں گا اپنے وقت دے اندر کوئی نہ کوئی بات تھانوں سمجھا جاواں اللہ تعالیٰ شرح صدر کر دے اور مینوں کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے آمین سب تو پہلی بات اللہ تعالیٰ دی ذات پوری کائنات دا خالق مالک رازق کون ہے ہر قسم دیاں عبادتاں کدے واسطے نے اللہ واسطے رب دی ذات دے اندر صفات دے اندر اور عبادت دے اندر رب دا کسے نوں شریک بنانا نہیں اے مسلمان دا عقیدہ ہونا چاہیے کہ اللہ وحدہ لا شریک رب دا کوئی شریک نہ ذات دے اندر نہ صفات دے اندر تے نہ ہی عبادت دے اندر ہر قسم دیاں عبادتاں کدے واسطے نے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے ڈبیاں بننے لان والا کون ہے لیکھاں چ میک مارن والا کون ہے تیاں دین والا کون ہے بت دین والا کون ہے بولدے نہیں نفع نقصان دا مالک کون ہے غریب بنان والا کون ہے امیر بنان والا کون ہے موت حیاتی دا مالک کون ہے اللہ اے سارے اختیار میرے اللہ دے نے سب تو پہلا انسانی تخلیق دی گل کریے اے ساڈے کئی بھائی بھلیکھے دے اندر پی گئے نے کسے ٹالی دے تھلے جائیے تے اتھوں منڈے لبدے نے کسے بیری دے تھلے جائیے تے اتھوں بچے لبدے نے کسے دے نام دا کڑا پائیے تے انج ہوندا ہے کسے دے نام دا چھلا پائیے تے انج ہوندا ہے کسے دے نام دا دھاگا بنیے تے انج ہوندا ہے یہ ساریاں غلط باتاں نے جھوٹیاں باتاں نے خالق مالک رازق کون ہے اللہ تو جو کرنا سب تو پہلا خالق دی گل کریے خالق دا معنی ہوندا ہے پیدا کرن والا میرے وال ویکھو تو جو کرنا پیدا کرن والا کون ہے اللہ اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا تو جو کرنا اللہ دا قرآن بڑی محبت نال بڑے پیار نال سماعت فرمانا حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا انا خلقنا الانسان من نطفه امشاج نبتلي فجعلناه سميعا بصيرا انا غديناه السبيل اما شاكرا واما كفورا
فرمائے انسان یاد کر اپنے اس وقت نو جدا تیرا ذکر ہی کوئی نہیں سی لم یکن شیئا مذکورا تو قابل ذکر چیز نہیں سی تیرا نا ہی کوئی نہیں سی آج چیما بڑ گیا ہے چٹھا بڑ گیا ہے کمر بڑ گیا ہے سنگا بڑ گیا ہے راجپوت بڑ گیا ہے خان بڑ گیا ہے اوان بڑ گیا ہے گجر بڑ گیا ہے ٹوکر بڑ گیا ہے ارائی بڑ گیا ہے واہی بڑ گیا ہے خان بڑ گیا ہے بڑے بڑے نام لا لے ملک بڑ گیا ہے اپنے نام دے نال سردار لگا لیے اپنے نام دے نال چودھری لگا لیے فرمایا یاد کر اپنا ماضی لم یکن شیئا مذکورا فرمایا تیرا ذکر ہی کوئی نہیں سی تیرا نا ہی کوئی نہیں سی اللہ سونے اے جنے آگے بیٹھے نے انہوں دا نام کیویں بنی ہے کوئی چودھری بنے ہیں کوئی سردار بنے ہیں کوئی ڈیرے دار بنے ہیں بڑے بڑے عہدے مل گئے بڑیاں بڑیاں برادریاں نے یہ نام کیویں بنی ہے اور توجہ کرنا غور کرنا اللہ فرما دے انا خلقنا الانسان من نطفہ تنام فجعلناه سميعا بصيرا فرمایا انسان اساں تینو پیدا کیتا انا میرے بارے کھڑا سورہ داخر جی دوسری آیا مبارکہ انا خلقنا الانسان من نطفہ اللہ فرمایا انسان اساں تانوں پیدا کیتا پانی دے ایک قطرے تو اے کیڑا پانی دا قطرہ ایدی اللہ تعالی نے قران پاک دے دوسرے مقام تے وضاحت فرمائی سورہ مومنون اللہ فرماندے نے ولقد خلقنا الانسان من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فقسمنا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين فرمائے انسان اساں تینوں پانی دے ایک قطرے تو پیدا کیتا ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فرمایا پھر اس پانی دے قطرے دا لوتھڑا بنایا لوتھڑے دا گوشت بنایا گوشتیاں کٹیاں بنائیاں اللہ پھر 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹ تے پیکنگ اپنی کمالے قدرت دے نال کیتی جتھے کک سونے لگ دے سن کت سجا دیتے جتے کن سونے لگ دے سن کن لگا دیتے جتے اکھاں سونیاں لگ دیاں سن اکھاں لگا دیتیاں جتے ہونٹ سونے لگ دے سن اوتے ہو ایک ایک چیز سجائی اللہ جی خالق کا پسوا کفا عدلک فرمائے ایک ایک چیز دا خیال رکھ کے برابر برابر بنایا ادھر ویکھیا دے اے دو ہاتھ نے تے دوویں برابر نے دوویں ہاتھ ہے دوویں ہاتھ برابر نے اے دو اکھاں نے تے دوویں اے دو کان نے تے دوویں اے دو ہونٹ نے تے دوویں برابر نے اے دو پاؤں نے تے دوویں برابر نے اللہ تعالی نے ہر چیز نو برابر برابر بنایا فرمایا کائنات دے لوگ 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت دے نال کیتی تے جویں دی سیٹنگ جویں دی پیکنگ رب نے کر چھڈیے اللہ دی قسم ایک واری اے سیٹنگ خراب ہو تے کوئی بندہ اینو ٹھیک کر سکدا میرے رب دی سیٹنگ او بچہ بنانا تے دور دی گل اے پتر دینا تے دور دی گل اے تی دینا تے دور دی گل اے اے جڑی انگلیاں دے جوڑ دے نا اپنی جگہ تو ہل جان تے اللہ دی قسم جویں میرے رب نے جوڑ جوڑے نے انج کوئی جوڑ بھی سکدا
ایڈی سونی سیٹنگ کی دیو بچہ بنانا بچی بنانا تھی دینا پتر دینا اے تے بڑی دور دی گل ہے اللہ اکبر تے اے جوڑ جوڑنا بھی بڑی دور دی گل ہے میرے بھر ویکھو اے رب نے دو ہاتھ بنائے نے تے دوواں ہتھاں تے اللہ تعالی نے ایک ایک انگوٹھا تے چار چار او بولو ٹلے جی اج کی گل خیر ہے تانوں جنہاں دیاں چار چار انگلیاں نے او بولو جنہاں دیاں پانچ نے او نہ بولو ایک انگوٹھا تے چار چار انگلیاں اللہ خو اکبر ہن سم لین جاندے ہو تے جا کے سجے ہاتھ دا انگوٹھا لاندے ہو تے اوتھے جا کے کھبے دا لاؤ تے سم لبنی ہے میرے رب دی قدرت ہے نا رب نے پرنٹ لا دیتے نے فنگر پرنٹ انہاں نوں کہندے جے تے جیڑا پرنٹ اللہ نے ایک انگل تے لگایا ہے پھر دوسرے ہاتھ دی تے وی لگایا رب نے ارباں انسان پیدا کیتے نے اللہ دی قسمے انساناں دے آپس دے اندر فنگر پرنٹ میچ نہیں ہوندے اے فنگر پرنٹ دس دے نے رب دا شریک رب دا شریک اے بد بخت تے بد نصیب اے جڑا رب دا در چھڈ کے در در تے تکے لیندا پھردا اے پتراں واسطے تیاں واسطے اولاد واسطے اے سارا میرے رب دا کمال اے اللہ خو اکبر غور کرنا حبیب کریم جناب محمد نہیں پہ بول دے گج بج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم بولنا تے گل اگے چلی ذرا گونج پے دے پوری مسجد دے اندر درود پاک دی چل ہے باہر والے بھی بولو تے مسجد دے حال والے بھی بولو میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم او دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد سونا اے دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد سونا اے انج رکھے آرا پینے نا چڑ کے پیا کمب دا براک وی تاں سن کے او نبر کا بھلا کوئی ہونا اے جدا نام محمد سونا اے جنہاں جنہاں نوں میرے پیغمبر دا نام سونا لگ دے را مل کے میرے نال پڑھو دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد او دا نام محمد او دا نام محمد سونا بولو بولو سونا لگدا تے پھر بول دے کو کیوں نہیں وقت دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد او دا نام محمد سونا تے کی پہ گئے سفکاری دی او شان تے اونو سدیا رب اسمانا تے کی بے گیس فکاری دیو شانا تے اونو سدیا رب اسمانا تے جڑا فلک دا بیڑے پرونا اے او دا نام محمد او دا نام محمد سونا اے صلی اللہ علیہ وسلم اے اگلا جملہ اے دے نال وی کمال جے انشاءاللہ سن کے تڑ بڑاؤ گے ایمان تازہ ہو جائے گا دل کشیر تے لوکی رل ویسن نبی امتاں نوں اوتھے بھل ویسنے دل کشیر تے لوکی رل ویسن نبی امتاں نوں اوتھے بھل ویسنے جتے کام ساڈے اوتھے آونا اے او دا نام محمد او دا نام محمد سونا اے صلی اللہ علیہ وسلم غور کرے اڑے توجہ کرے اڑے دھیان نال گل سن والی اللہ کو اکبر اللہ غور کرنا میرے پاڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جڑا بس دا ڈرائیور ہوندا نا گڈی چلا رہا ہے نا تو فرنٹ سیٹ دیاں سواریاں نو سون دیندا بولو ہے فرنٹ سیٹ دیاں سواریاں سونیاں چاہی دیاں بولو او فرنٹ سیٹ دیاں سواریاں
جس فرانٹ میرے والے ویکھو توجہ کرو دھیان میرے والے تسی آپس کوئی گل نہیں کرنی بھائی مجلس دے ادب نو دے خلاف ہے مسجد دے ادب دے بھی خلاف ہے جے فرانٹ سیٹ دیاں سواریاں سو جان تے ڈرائیور بھی جے میں سو گیا تے پھر تے کام خراب ہو جان ہیں لہذا جاگ کے بیٹھو بیدار ہو کے بیٹھو ہوشیار ہو کے بیٹھو تو جو کرنا رحمت کہیں گا جناب محمد صلی اللہ کیونکہ فرنٹ سیٹ والے سو جان تے پوری بس تے اثر ہوندا ہے تو سستی پی جاندی ہے نا رحمت کہیں گا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے قرآن پاک نازل فرمایا کائنات دل کو تخلیق دا مالک خالق مالک رازق اللہ اے تے اللہ تعالی نے کڈا سونا انسان نو بنایا میں برکت واسطے پہلے قرآن پاک دیاں چند آیتاں پڑھنا چاہنا وا تاکہ پہلی گفتگو اے مجمع دے اندر باہر آئے اللہ دے قرآن دی تلاوت دے نال ایڈا سونا تیڑیاں محبتاں نال اللہ تعالی نے بنایا اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ الذی جعل لکم الارض کر والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي هو الحي الحمدللہ رب العالمین ماشاء اللہ ٹولن والے بھی آ گئے جگہ دے دو تھوڑے تھوڑے کے آ جاؤ ماشاء اللہ جگہ جنی کی بڑھتی ہے بڑھا لو باہر سیل بھی فل ہو گیا یہ حال بھی ماشاء اللہ فل ہو گیا اور تھوڑی دیر بعد مسیطے جگہ نہیں لبڑی تھوڑی گنجائش پیدا کرو رحمت کرو تو جو کرنا خیر کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں اللہ الذی جعل لکم الارض قرارا اللہ الذی جعل لکم الارض قرارا او ذات جنے تواڈے واسطے رہن واسطے زمین بنائی والسماء بناء جس رب نے تواڈے واسطے آسمان نو چھت بنایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم میرے بل ویکھیا دے اللہ فرماتے نے تواڈیاں صورتاں بنائیاں تواڈیاں شکلاں بنائیاں اپنے سجے کبے ویکھ لو اللہ تعالی نے ایک شکل بنائی دوسری شکل نال ملن دتی یہ اگر شکلاں مل جاندیاں تے پھر باپ نو بھلیکھا لگ جانا سی اے میرا عبد الرشید کہ عبد المجید پتہ نہیں سی لگنا رب نے شکلاں علیحدہ علیحدہ بنا دتی اے جڑواں بچے پیدا ہو جان تے باہر والے بھلیکھا کھا جاندے نے لیکن اللہ تعالی نے انسان دی تخلیق ایڈی سونی کیتی اے ایڈا سونا بنائے جے باپ دے 10 وی پتر ہون انہاں نو کلیاں کلیاں دا پتہ ہوندا اے میرا عبد المجید اے میرا عبد الرشید ہے اے میرا عبد الرحیم ہے اے جناب میرا عبد الحمید ہے اے سارے دے نام اینو پتہ نے انہاں دی پہچان وی ہے اللہ فرماندے نے وسوارکم فاحسن صوارکم فرمایا تواڈیاں شکلاں بنائیاں اللہ جی کیویں دیاں بنائیاں فرمایا سونیاں بنائیاں ایڈے چاواں رب تعالی نے بنایا اللہ کو اکبر لاؤ وکھو وکھ شکلاں دنیا اے رنگ رنگ دی ساری مخلوق اللہ کوڑو مگدی کلا او رکھا اللہ سارے جگ دا اے سارا ہی کمال میرے کلے رب دا اے سارا ہی کمال میرے
ਓਏ ਅੱਜ ਕਾਲ ਘੁੰਮਣ ਵਾਲਿਆਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਚਲੋ ਢੋਲਣ ਵਾਲੇ ਹੀ ਬੋਲ ਬੋਲ ਇਹ ਸਾਰਾ ਹੀ ਕਮਾਲ ਮੇਰੇ ਕੱਲੇ ਰੱਬ ਦਾ ਇਹ ਸਾਰਾ ਹੀ ਕਮਾਲ ਮੇਰੇ ਕੱਲੇ ਰੱਬ ਦਾ ਓਏ ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਨਾਲ ਉਹਨੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ ਇੱਕ ਟਾਣੀ ਉੱਤੇ ਫਲ ਮਿੱਠੇ ਕੱਟੇ ਨੇ ਹਾਲਾਂ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਾਣੀ ਇੱਕ ਲੱਗਦਾ ਇਹ ਸਾਰਾ ਹੀ ਕਮਾਲ ਮੇਰੇ ਕੱਲੇ ਰੱਬ ਦਾ ਅੱਲਾ جعل لكم الارض قرارا والسماء بناء وصوركم فاحسن صوركم ورزقكم من الطيبات ਕੱਲਾ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਵੀ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਸੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਿਜ਼ਕ ਵੀ ਪਕੀਜ਼ਾ ਬਣਾਏ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਿਜ਼ਕ ਵੀ ਪਾਕ ਬਣਾਏ ਤੇ ਕਿੱਡੇ ਪਿਆਰ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਮੇਰੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤੇ ਨੇ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਣਾ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਲ ਯਨਜ਼ੁਰ ਅਲ ਇਨਸਾਨ ਇਲਾ ਤਾਮੀ ਅੰਨਾ ਸਬਬ ਨਲ ਮਾ ਸਬਾ ਸੁਮਨਾ ਸ਼ਕਕ ਨਲ ਅਰਜ਼ ਸ਼ਕਾ ਵਾ ਅੰਬਦ ਨਾ ਵੀ ਗਾ ਖੱਬਾ ਆਪਣੇ ਰਿਜ਼ਕ ਵੱਲ ਵੇਖ ਲੈ ਆਪਣੀ ਰੋਜ਼ੀ ਵੱਲ ਵੇਖ ਲੈ ਰੱਬ ਨੇ ਕਿਵੇਂ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਕੀਤੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਵੇਂ ਵਨ ਸੁਮੰਨੇ ਇਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਅਨਾਜ ਉਗਾਏ ਕਿਤੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਬਗਾਤ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤੇ ਨੇ ਕਿਤੇ ਮੇਵੇ ਚਾਹ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਿਤੇ ਅੱਲਾਹ ਤਾਰੇ ਸੰਦਾਦ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਨਿਮਤਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਓਏ ਕੱਲਾ ਇਨਸਾਨ ਨੂੰ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਕੱਲਾ ਅੱਲਾਹ ਨੇ ਰਿਜ਼ਕ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬੰਦੇ ਅਲਮ ਨਾ ਜਾਲਿਲ ਅਰਜ਼ਾ ਮਿਹਾਦਾ ਵਲ ਜਿਬਾਲਾ ਔਤਾਦਾ ਵਖਲਕਨਾ ਕੁਮ ਸਵਾਜਾ ਵਜਲਨਾ ਨੌਮਕੁਮ ਸੁਬਾਤਾ ਵਜਲਨ ਲੈਲਾ ਲਿਬਾਸਾ ਵਜਲਨ ਨਹਾਰ ਮਾਸ਼ਾ ਵਬਨੈਨਾ ਫੌਕਕੁਮ ਸਬਰ ਸ਼ਿਦਾਦਾ ਵਜਲਨਾ ਸਿਰਾਜਮ ਕਾਜਾ ਵਅੰਜ਼ਲਨਾ ਮਿਨਲ سراتی ما ان سجا جا لنخری جا بیگی غبم و نباتا و جنات الفافا ਪਹਿਲੀ ਤੇਰੇ ਤਖਲੀਕ ਬੜੀ ਸੋਹਣੀ ਕੀਤੀ ਫਿਰ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰੋਜ਼ੀ ਸੋਹਣੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ ਤੇ ਫਿਰ ਜ਼ਰਾ ਵੇਖ ਤੇ ਜ਼ਹੀਨਾ ਇਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਪਹਾੜਾਂ ਨੂੰ ਮੇਖਾਂ ਬੜਾ ਕੇ ਟਕਾ ਦਿੱਤਾ ਅਲਮ ਨਜਅਲ ਲਰਜ਼ ਮਿਆਦਾ ਵਲ ਜਿਬਾਲਾ ਉਤਾਦਾ ਵਖਲਕਨਾਕੁਮ ਜ਼ਵਾਜਾ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਜੋੜੇ ਜੋੜੇ ਬਣਾ ਦਿੱਤੇ ਵਜਅਲਨਾ ਨੌਮਕੁਮ ਸੁਬਾਤਾ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਨੀਂਦ ਆਰਾਮ ਵਾਸਤੇ ਬਣਾ ਅੱਲਾਹ ਦਿਨ ਚੜਾਈ ਰੱਖਦਾ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨੀ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਮਾਲਕ ਨੇ ਮੇਰੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਹ ਸਹੂਲਤਾਂ ਤੇ ਨਿਮਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਮੇਰਾ ਬੰਦਾ ਸਾਰਾ ਦਿਨ ਕੰਮ ਕਾਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਂਦਾ ਹੈ ਰਾਤ ਨੂੰ ਆ ਕੇ ਇਸ਼ਾ ਪੜ ਕੇ ਲੇਟ ਜਾਂਦੇ ਇਹ ਸੌ ਕੇ ਫਜਰ ਦੇ ਵੇਲੇ ਉੱਠਦੇ ਅੱਲਾ ਦਿਨ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਲਾ ਛੱਡਦਾ ਏ ਅੱਲਾ ਸਾਰੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਲਾ ਛੱਡਦਾ ਏ ਵਜਅਲਨਾ ਗਾਰਾ ਮਾਸ਼ਾ ਵਬਨੈਨਾ ਫੌਕਕੁਮ ਸਬਰ ਸ਼ਿਦਾਦਾ ਫਿਰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਤੈਬਤ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਲੈਂਟਰ ਪਾ ਦਿੱਤੇ ਨੇ ਤੇ ਦਰਮਿਆਨ ਦੇ ਅੰਦਰ ਕੋ ਥੰਮ ਵੀ ਟਿਕਾਇਆ Amen. Hey.
تھم وی لایا ایڈے بلند و بالا سمار اللہ نے بغیر تھما تو کھڑے کر دیتے نے وا بنینا فوقکم سبن سدادا وجعلنا سراجا وقاجا اللہ تعالی نے آسمان تے سورج چمکا دیتا وانزلنا من المؤثرات ماء سجادا پھر اللہ نے بدلاں دے دی آسمان تو رحمتیاں بارشاں نازل کیتیاں وانزلنا من المؤثرات آتمان سجادا لنخرج به حبا ونباتا آسمان تو رحمتیاں بارشاں نازل ہوئیاں نے زمین دے اور اللہ تعالی نے میرے تیرے واسطے رزق دے انتظام کر دتے نے وجنات الفاظ ون سمنے اللہ نے باغ بڑھا دیتے نے اے قدرت پر نے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے او سبحان اللہ رکھج کے کو سبحان اللہ قدرت پر نے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے کئی ایتھے ماڑے تے فقیر دس دے کئی قدوں ود کے امیر دس دے لائی جاندے سجے کھبے مال دس دے قدرت پر نے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت پر نے جمال دس دے کل سے تو پالے تے جوانی آ گئی بڑھاپے دیو نالی نشانی آ گئی کالیاں تو ہو گئے چٹے وال دس دے قدرت پر نے جمال دس دے اللہ فرماتے ہیں اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا إله إلا هو فادعوه مخلصين له الدين یہ ساریاں صفتاں کدیاں نے رب دے خالق ہون دے اندر اوہدا کوئی شریک رب دے مالک ہون دے اندر اوہدا کوئی شریک رب دے رازق ہون دے اندر اوہدا کوئی شریک او میرا رب مالک وی اے خالق وی اے رازق وی اے تے جڑا سارا کچھ ہی کر دے اوہدا در چھڈ کے کسے ہور در تے جانا نہیں اے عقیدہ ہے مسلمان دا کہ رب تو علاوہ نہ کوئی خالق اے نہ کوئی مالک اے نہ کوئی رازق اے خالق تخلیق کرن والا وی اللہ مالک پوری کائنات تے حکم وی اللہ دا چل دے اور رازق ساری کائنات نوں رزق دین والا وی اللہ اللہ کو اکبر ایک اور مقام اللہ دے قرآن دا سننا رب دے بارے اپنا عقیدہ ٹھیک کرنا توجہ کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اس فرمایا سنیا کہہ دیجئے اللہ ایک ہے اللہ اللہ کلا اے اللہ کلا اے اللہ کلا اللہ و سمد و بے نیاز نہ او دے وچو کو پیدا کوئے نہ او کسے وچو پیدا کوئے اے عقیدہ اے میرے کئیاں بھائیاں دا عقیدہ اے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نور من نور اللہ نے اللہ دے نور دا گیسا اے اللہ نے قرآن پاک دے اندر دس دیتا ہے قل ھو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
اولاد لم یلد ولم یولد نا رب کسے وچو پیدا ہویا تے نا رب وچو کوئی پیدا ہویا اے اللہ ایہو تے کیتا یہودیاں عیسائیاں دا سی او کہندے سی وقالت الیہود زہیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ یہودی کہندے سن حضرت عزیر اللہ دے بیٹے نے عیسائی کہندے سن حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے معاذ اللہ لیکن اللہ تعالی نے فرمایا ساریاں گلاں انہاں دے منہ دیاں گلاں نے قل ہو اللہ ہو میرے وال ویکھو میرے وال دھیان کرو قل ہو اللہ ہو اج میں تانوں کو 50 ایتاں قران پاک دیاں بواں ترجمہ سنا چکے ہاں اللہ تعالی دی ذات دے بارے مسلمان دا کیدا کی ہونا چاہیے اللہ کو اکبر اخار کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قران پاک نازل کر کے اپنا تعارف فرمایا اللہ تعالی قرآن پاک دے اندر دسیا اللہ کانے کائنات دے لوگ اس واسطے کیتا بنا لینا چاہیدا ہے خالق مالک رازق اللہ اے رب دا شریک کوئی نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر نہ عبادات دے اندر ہر قسم دیاں عبادتاں اللہ واسطے ادھر ویکھیا تے میں بخاری پاک دی تو نے کہ حدیث سنان لگا سجیدا عائشہ رضی اللہ تعالی کا بیان کردیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دو بیویاں حضرت ام کبیبہ تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اے ازواج متاخرات حبشے ول ہجرت کر کے گئیاں نے اللہ کو اکبر انہاں ویکھے اوتھے لوگ انہاں دا جڑا بڑا فوت ہو جاندا سی او نیک ہوندا اودیاں مورتیاں بڑا کے انہوں سجدا کریا کر دے اے ساری گل نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے بیان کیتی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اولا کا شرار الخلق عند اللہ اے جڑے لوگ رب تو علاوہ کسے اور نو سجدا کردے نے اللہ دے ہاں سب تو بدترین لوگ نے اے سب تو برے لوگ نے ہن پتہ چلیا رب تو علاوہ کسے نو سجدا کرنا جائز سجدہ کی دا خاکے او بولو سجدہ کی دا خاکے اللہ دا خاکے اللہ دا خاکے قلکم اللہ اغد ماشاءاللہ اہلن سہلن مرحبا مفتی جماعت مبلغ اسلام مجاہد اسلام حضرت مولانا مفتی قبید اللہ شاکر صاحب حفظ اللہ تشریف لے کے آئے للکار شہیر خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب مبلغ اسلام شار اسلام مولانا قاری امجد جوید صدیقی صاحب حفظ اللہ تشریف لے اے ماشاءاللہ آگئے نے تو میں انشاءاللہ گل مکان لگے ہاں غور کرنا بڑی محبت نال بڑے پیار نال چند باتاں سماعت کرنا غور کر دیا جانا رحمت کائنات جناب محمد آجو آجو ماشاءاللہ کاری صاحب آجو کو ماحول بدلیے تھوڑا جا نا ماشاءاللہ غور کرنا توجہ ہے ماشاءاللہ او توجہ ہے نعرہ تکبیر مصطفیٰ عظمت صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر اہل حدیث اہل حدیث جمعیت اہل حدیث پاکستان اللہ بزرگو تشریف رکھو بیٹھ جو بیٹھ جو بیٹھ جو کی کرنا تھا اچھا ٹھیک ہاں بھی توجہ ہے ماشاءاللہ ادھر میرے وال ویکھو دھیان کرو اللہ بزرگاں نو صحت ایمان والی لمبی زندگی دے اللہ ماشاءاللہ توجہ کرنا میں تے ادھا کے گھنٹہ نبھا لیا ہے ہن قاری صاحب تے کہ ماشاءاللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم درا او تسی تے درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد او جی بولو رحمت کائنات جناب محمد سن جگ تے شاہ کے امم آیا
سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے شاگ او ممبایا سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے شاگ دوسری آئے جے برکت شروع ہوگی سونا جاگ تے شاگ انی دیر تسی کتھے بیٹھے رو پہلے کیوں نہیں آئے سونا جاگ تے شاگ او ممبایا سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے او سردار آئے سونا جاگ تے او سردار آئے جدی کل کائنات ری آیا اے سونا جاگ تے او سردار آئے جدی کل کائنات ری آیا اے جدی کل کائنات ری آیا اے امت دا بڑے حاکم آیا امت دا بڑے حاکم آیا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا زندہ قبراں وچ پیدیاں سڑے زندہ قبراں وچ پیدیاں سڑے آقا آئے تے بیٹیاں قیدیاں سڑی آقا آئے تے بیٹیاں قیدیاں سڑے کی قیدیاں سڑے تیرا آوڑا ساڈے کمبایا سونا تیرا آوڑا ساڈے کمبایا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا تے اگلا جملہ بڑا کمال ہے انشاءاللہ تسی بولو گے بڑی محبت نال بولو گے سونا جاگ تے او سردار آئے جدی کل کائنات تیری آیا اے جدی کل کائنات تیری آیا اے امت دا بڑے خاک میں آیا ونڈڑے دکھیاں دے گمبایا کوئی عبداللہ دا چین چومے چاچا جی کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چومن جبریل قدم آیا چومن جبریل قدم آیا ونڈڑے دکھیاں دے گمبایا سونا جاگ تے شاگ او ممبایا ونڈڑے دکھیاں دے گمبایا اللہ تعالیٰ دی ذات خالق نی اللہ مالک نی اللہ رازق نی اللہ نہ رب تعالیٰ دے وچوں کو پیدا ہویا نہ رب کسے دے وچوں پیدا ہویا اللہ تعالیٰ دی ذات دے بارے میں عقیدہ بیان کر دیا جاوا اللہ دی قسم ساری رات قرآن پاک دی آیتاں پڑھیے ترجمہ کریے گل نہیں جے مکنی آئیے دساں پندرہ منٹاں دے اندر بات سمیٹنا چاہنا وا ساڈا نبی پاک دے بارے عقیدہ کیا گئے اللہ اکبر اللہ اہل حدیث دا عقیدہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات وی معصوم ہے میرے پیغمبر دی بات وی میرے پیغمبر دی ذات وی آخری ہے تے نبی پاک دی بات وی
میرے پیغمبر دی ذات وی آخری تے نبی پاک دی بات وی آخری کئیاں بندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات نو تے آخری منیا لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات نو آخری نہیں منیا جویں ذات آخری مننی ضروری ہے ایویں نبی پاک دی بات وی آخری مننی ضروری ہے اللہ تعالی نے قران پاک دے اندر اپنی محبت دی ایک مثال دتی ہے تے نال اللہ تعالی نے ایک قانون بنائے ایک لا بنائے اللہ فرماتے ہیں قل ان قلتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ فرمایا سونے کہہ دیجئے اگر تسی اللہ تعالی نوں محبت دا دعویٰ کر دیو پھر میرے پیغمبر دی تابعداری کرنی ہے کوئی صحابی تے نبی پاک دی تابعداری کرنی ہے کوئی تابعی تے نبی پاک دی تابعداری کرنی ہے کوئی ابوبکر تے میرے پیغمبر دا تابعدار بننے کوئی عمر تے میرے پیغمبر دا تابعدار بننے کوئی عثمان تے میرے پیغمبر دا تابعدار بننے کوئی علی تے میرے پیغمبر دا تابعدار بننے کوئی امیر معاویہ نے تے میرے پیغمبر دا تابعدار بننے کوئی عبداللہ بن عباس نے تے میرے پیغمبر دے تابعدار بن لے کوئی عبداللہ بن عمر نے تے میرے پیغمبر دے تابعدار صحابی نبی پاک دے تابعدار بن لے تابعی نبی پاک دے تابعدار بن لے تبا تابعی نبی پاک دے تابعدار بن لے کوئی امام تے نبی پاک دا تابعدار بن لے کوئی محدث تے نبی پاک دا تابعدار بن لے کوئی خطیب تے نبی پاک دا تابعدار میرے پیغمبر دی پیروی کرنی پڑنی ہے اللہ فرماتے ہیں قل ان قلتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ساڈا نبی پاک دے بارے عقیدہ اے وے کہ رب دی تے نبی دی ذات الگ الگ اے رب دی تے نبی دی بات اک اے اللہ دی تے نبی پاک دی ذات الگ الگ بات ایک اس واسطے میرے پیغمبر دی تابعداری ضروری ہے ایک حدیث بطور دلیل پیش کرا توجہ کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی میرے پیغمبر دیا حدیثاں لکھیا کر دے نبی پاک دے فرامین تحریر کریا کر دے لکھیا کر دے میرے پیغمبر دے کچھ صحابہ کہن لگے عبداللہ نبی پاک دی ہر گل ہی لکھ لینے نبی پاک کدی کس حالت دے اندر ہوندے نے کدی کس حالت دے اندر ہوندے نے ہر گل نہ لکھیا کر نبی پاک دی حضرت عبداللہ نے میرے پیغمبر دیاں حدیثاں لکھنیاں چھڑ دتیاں نے آپ فرماندے نے عبداللہ کی گل ہے میریاں حدیثاں نہیں لکھدا میریاں حدیثاں تحریر نہیں کردا اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ فرماندے نے سونےو صحابہ نے نندا کھیا ہے میرے پیغمبر فرماندے نے او کو بھیا عبد اللہ والذی نفسی بیادی کی اے عبداللہ لکھیا کر مینو قسم اس رب دی جی دے ہاتھ دے اندر محمد دی جان ہے میری زبان وچوں جو نکل دے جدوں نکل دے حق نکل دے سچ نکل دے ہر کوئی بول دے اپنی مرضی نال میرے پیغمبر اپنی مرضی نال نہیں جے بول دے کیوں فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى پیغمبر اپنی مرضی نال نہیں بولدے اللہ دی وحی نال بولدے جے ساڈا نبی پاک دے بارے ایمان ہے کئی لوگ کہندے نے وافی نبی پاک نو وڈے بھرا جنہ جاندے نے اللہ دی قسم ساڈا کیتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی پاک مومناں نو جان تو زیادہ پیارے نے ساڈے نبی سانو جان تو پیارے نے ساڈے نبی سانو جان تو پیارے نے سارا جہان اک پاسے نبی سلطان ایک پاسے جہان چھڑیا جا سکدے آمینہ دلال دا دامن نہیں چھڑیا جا سکدا آمینہ دلال دی محبت نہیں چھڑی جا سکدی قل ان قلتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ بخاری
دی حدیث میں ایڈ کرنا چاہنا نبی پاک فرماندے لا تترونی کما اترت النصارا میرے صحابہ میری شان اے جنا بتا دینا میری شان جندر وچ مبالغہ نہ کر دینا جویں عیسائیاں غدر تے عیسیٰ دی شان جندر مبالغہ کر دیندا عیسائی کی کہندے سن ماذ اللہ حضرت عیسیٰ اللہ دا بیٹا نے اللہ کو اکبر نہ جڑا کہندا نبی پاک نور من نور اللہ نے او کو گالے کردا پیا اے اللہ دا قران اس بات تو روکدا پے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد نبی پاک دی تے رب دی ذات الگ الگ بعد بات ایک ذاتاں الگ نے جتوں تک بات دا تعلق فتا بے اونی فتا بے اونی یو کبے بکم اللہ اگر رب دی محبت چاہی دیئے تے میرے پیغمبر دی تابداری کرنی پہنی ہے میرا دل کر دے تے بھی محبت دا ترانہ سنا جا میں تواڈا ذوق تادا کراں اللہ کو اکبر اللہ اے آپ پڑھے لکلاس تو سنت دی رب ڈگری جنت دی بڑیاں بڑیاں کلاساں پڑھنے انگریزی دیاں کلاساں پڑھنے سائنس دیاں کلاساں پڑھنے میتھ دیاں کلاساں پڑھنے آ پڑھ لے کلاس تو سنت دی آ پڑھ لے کلاس تو سنت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام امام اللہ باجوا صاحب میرا پیر امام امام امدا میرا پیر امام امام امدا اون خاص خیال غلام امدا میرا پیر امام امام امدا میرا پیر امام امام امدا اون خاص خیال غلام ان خاص خیال غلام دا دو جگ وچ تمے اودی رحمت دی دو جگ وچ تمے اودی رحمت دی رب ڈگری دے سی جنت دی آ پڑھ لکلاس تو سنت دی رب ڈگری دے سی جنت دی اور اگلا جملہ بڑا کمال جی دڑ بجایا جی جیڑا سنت دا خوبدار سی جیڑا سنت دا خوبدار سی او جنت دا حقدار سی او جیڑا سنت دا خوبدار سی او جنت دا حقدار سی او جنت دا حقدار سی کیا بات گئی اس دی عظمت دی کیا بات گئی اس دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے کی میرے پیغمبر دے صحابی حضرت قیس بیان کردے نے میں کا علاقے دے اندر گیا واں تے ویکھے اس علاقے دے لوگ اپنے سردار نو سجدا پے کردے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا میرا دل کیتا اگر ایک سردار نو سجدا کیتا جا سکدے تے پوری کائنات دے سردار نو کیوں نہیں سجدا کیتا جا سکدا مہربان کیتیاں سونیا اس قوم دے لوگ اپنے سردار نو سجدا کردے میرا دل کردا اسی تانوں سجدا کریے نبی پاک فرماندے نے کیا تسی میری قبر تو گزرو تے میری قبر تے سجدا کرو گے شابی کہندے سونیو کدی نہیں کران گے میرے پیغمبر فرماندے نے اس واسطے میں اجازت نہیں دیندا میرے سامنے سجدا کیتا جائے اگر میں اجازت دیندا حکم کردا عورت اپنے خاوند نو سجدا کر دی اللہ اکبر اللہ نبی پاک نے دس دیتا رب تعالی دی تے نبی پاک دی ذات الگ الگ تے بات
بات کے اللہ کو اقبلا رب دی ذات نو سجدہ جائے رب دی ذات نو سجدہ لازم ہے نبی پاک دی ذات واسطے سجدہ جائز نہیں اللہ کو اقبلا اسی طرح نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کسے صحابی آئے نے تے آ کے کہندے نے او ہوے جو اللہ دے دا رسول چاہے اللہ کو اقبلا تے میرے پیغمبر نے فورن روک دتا ہے آپ فرماندے نے صحابی تو تے مینوں رب دا شریک بنا دتا ہے انج نہیں کہنا اے کوئی کہنا ہے او ہوندا ہے جو اللہ چاہندا ہے او ہوندا ہے جو اللہ چاہندا ہے وما تشاؤنا الا ایشاء اللہ رب العالمین اللہ کو اکبر اللہ جو ہوندا ہے میرے رب دے حکم نال ہوندا ہے جو ہوندا ہے اللہ دے حکم نال ہوندا ہے قاری صاحب نے نا بڑی وڈی گل یاد کرا دتی ہے سنا دیاں خالقا تیری ان سب مہربانیاں رازقا تیری ان سب مہربانیاں رازقا تیری ان سب مہربانیاں مالکا تیری ان سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی اسی جتوں دی گوش سنبھالی اسیاں تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقہ تیری ان سب مہربانیاں الف دے مہربانیاں تسی کہنا خالقہ تیری ان سب مہربانیاں ماشاءاللہ اہلن سہلن مرحبا جماعت دے بزرگ عالم دین شیخ الحدیث حضرت مولانا عبدالغفار ریحان صاحب حافظ اللہ برادر محترم حافظ محمد عدنان صاحب حافظ اللہ اور ساڈے بڑے پیارے بھائی چودھری محمد عارف صاحب تشریف لے اللہ تعالیٰ آنا مبارک فرمائے ذرا گونج پا دیو میری گل موگی انشاءاللہ باقی تقریر ادار سی پھر کسی موقع تے آگے شروع کران گے خالقا تیری ان سب مہربانیاں بولو یار خالقا تیری ان سب مہربانیاں رازقاں تیری ان سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی اسی جتوں دی کوشش سنبھالی اسی تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیری ان سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں چک دا کل جہان میں ویکھاں دل تو جنا جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں چک دا کل جہان میں ویکھاں دل تو جنا جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دی بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومناں دیاں ماواں نے او مومن
منا دیا ماوانے او جنت دیا او رانیا خالقا تیری ان سب تیر بانیا رازقا تیری ان سب تیر بانیا بھائی عزد اللہ توجہ کرنا آخری جملہ دے انشاءاللہ تڑپو گے بڑا تڑپو گے بڑی محبت والا جملہ دے مدینے نال سن بڑا پیارے جتے سچتا رب دا یارے مدینے دی محبت پوچھنی ہے تے آفت عبدالف آ رہے ہیں صاحب کول پوچھ کے ویکھو جنہاں اوتے رہ کے کال اللہ کال رسول دیاں صداواں سنیاں نے پڑھیاں نے سنائیاں نے اللہ اکبر اللہ مدینے نال سن بڑا ادھر ویکھیا دے اوے ایویں لوکاں غلط فہمیاں بلائیاں نے غلط گلاں کیتیاں نے وہابی مدینے نوں نہیں مندے وہابی نبی پاک دے شہر نال پیار نہیں کردے چاہیے اللہ دی قسم کسے مسلک دے اتنے زیادہ علماء نظر نہیں آنگے جنہ دن الفاضل مدینہ یونیورسٹی لکھیا ہوئے گا صرف اہل حدیث ہوئے زاد حاصل ہے کہ اتھو تلیم حاصل کر کے ساڑے علماء اچھے آکے لوگاں نو کال اللہ کال رسول دا پیغام سنا دے لے مدینہ نال سن بڑا پیارے جتے سنتا رب دا یارے نالی سنتا صدیق کے سونا نال سنتا عمر چرارے اللہ لے جان جلد مدینے دلے ساڈا بے قرار اوتے جا کے درود پڑھنا مدینے جا کے درود پڑھنا سینے ٹھنڈا پانیاں خالقا تیری ان سب مہربانیاں رازقا تیری ان سب دم کیتا ہویا سی 100 روپیہ تسی رکھنا خالقا تیری ان سب مہربانیاں رازقا تیری ان سب مہربانیاں اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين آخر الدعوانا الحمد لله ما شاء الله ما شاء الله Thank you.